دوسرا بد نصیب این زمین تے لیٹے آئے تے ایک فرشتہ اپنے آپ تے پتھر لے کے آندہ ہے اے دے سر دے اوپر پتھر مار دے اے دا سر کچل دیندہ ہے اے دا سر پھٹ جاندہ ہے اللہ اکبر سمندری والے ہو آج ساڑھے پیر تے کوئی اٹ روڑا گر جائے سانو چل دیاں ٹھڑا لگ جائے کنی تکلیف ہوں دیئے کنی پریشانی ہوں دیئے اس بندے تے غور کر جیدے سر نو کچلیا جا رہا ہے جیدے سر نو پھاڑیا جا رہا ہے جیدے سر نو زخمی کیتا جا رہا ہے پتھر سائٹ سے جاندہ ہے فرشتہ چکن جاندہ ہے تیندہ سر پہلے دی طرح ٹھیک ہو جاندہ ہے پھر دے سر تے ماریا جاندہ ہے فرشتے آنو نبی پاک نے پوچھیا دسو نہیں کون بد نصیب ہے تے فرشتے کہیں دے اللہ دے نبی اے او بندہ ہے جنہوں اللہ نے علم نوا دیا اللہ تعالیٰ نے علم عطا کیتا مگر علم دے بعد عمل دے بالے پاسے نہیں سیندہ عمل نہیں شکریا کردہ اللہ اکبر علم رب دیتا ہے عمل نہیں کردہ بد عملی والی زندگی گزار کے آیا ہے وے میری مجلس دے اندر بیٹھ والے حافظ ہو میری مجلس اندر بیٹھ والے قاری ہو میری مجلس اندر بیٹھ والے علماء دی جماعت میں بھی اپنے سینے چ نظر دوڑاواں تسی بھی اپنے سینے چ نظر دوڑاؤ میں بھی چاہتی پاواں تے تسی بھی چاہتی پاؤ اگر ساڈی زندگی چ عمل کوئی نہیں تے معذرت دے نال اس علم وبالے جان بھی بن جانا جے اے نہ سمجھی میں حافظ ہاں میں قاری ہاں میں علامہ ہاں میں محدث ہاں میں مجدد ہاں میرے تو بڑا عالم کوئی نہیں تے عمل نہ کیتا تے سے علم نے تیرے گل دا توق بھی بن جانا ہی لہذا مسلمان بھائیو زندگی عمل والی گزارو فرمایا عمل نہیں کردا زیادہ تر اے دیتے فجر تے عشاء دیاں نمازاں بڑیاں پاری سن فجر بھی نہیں پڑھدا عشاء بھی نہیں پڑھدا اللہ اکبر بد عملی والی زندگی گزار کے آیا ہے ایتھے ماما کینی ہے میرا پتر قرآن دا قاری ہے میرا بیٹا قرآن دا حافظ ہے حافظ صاحب نماز ایک بھی نہیں پڑھ دے ماں کینی پتر قرآن دا قاری ہے تے قاری صاحب جنوں بول دینے گندی زبان استعمال کر دینے پھر کوئی فائدہ نہیں ایسے علم دا اس علم نے تیرے گال دا توق بڑھنا ہی اللہ اکبر یاد رکھی عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے یہ عمل نہ کیتا تے نہیں جہاں نہیں ہونی نہ گمانڈ چ رہ جائی میں مولوی تے میں مفتی تے میں محدث نبی پاک علیہ السلام اپنی لاڈلی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ فرما رہے نے فرمایا بیٹی فاطمہ اے نہ سمجھی میں نبی دی بیٹی ہاں تے میں بخشی جاواں گی اے عملی بیٹی عمل کر کے جنت نو جانا ہی سمندری والے ایمانداری نال دسنا اگر نبی پاک دی بیٹی عمل دے بغیر جنت وچ نہیں جا سکتی پھر اسی کیویں عمل دے بغیر جنت تے جاواں گے اگر حضور دی بیٹی عمل دے بغیر جنت وچ نہیں جا سکتی میری ماں بہن پھر تسی کیویں جنت دے اندر جانا ہے عمل کرنا پینا ہے عمل دے بغیر نجات نہیں ہونی اللہ فرماتے نے وبشر الذین آمنوا وعملوا الصالحات کتے فرمایا والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر فرمایا قسم سنو اثر دے وقت دی اللہ اکبر یا قسم سنو زمانے دی انسان خسارے اندر ہے مگر او لوگ جڑے ایمان لے آئے پھر عمل بھی کر کے وقائے کلے ایمان دی گل نہیں ہوئی عمل بھی کر کے وقائے حق دی دعوت دین والے صبر دی تلقین کرنے والے اے لوگ کامیاب نے یاد عمل کرنا پینے قیامت دا دن ہوئے گا اللہ لوگاں دے قدم جماعت چھٹے گا تے اللہ تعالیٰ اپنے بندیاں کو 5 سوال کرے گا سمندری والیا سکولان دے پیپران دیاں تیاریاں کرنا ہے کالجاں یونیورسٹیاں دے پیپران دیاں تیاریاں کرنا ہے آخرت دے پیپر دی تیاری کنے کرنی ہے محبوب فرما دے اللہ سوال کرے گا ہاں بھئی میرے بندے تینوں 50 سال دی 60 سال دی زندگی دیتی کتھے گزاری جوانی دیتی دیکھی میں گزاری مال کتھوں کمایا مال کتھے لایا علم دیتا سی عمل کیتا کہ نہیں کیتا پوچھیا جائے گا سوال کیتا جائے گا پیادہ ویریو میریو ماں بہنوں زندگی عمل والی گزارو جی عمل نہ کیتا تے قبر اندر بڑا پہڑا داب جے سر کچھ لیا جا رہا ہے پتھر مار مار کے یہ دے سر نو پھاڑیا جا رہا ہے اللہ اکبر ویر اپنی قبر دی فکر کر لے اپنی آخرت دی فکر کر لے ساڑھے کئی بندے جہالت دے زور تینج کہن لگ پینے نے نہیں جی آئے جگ مٹھا اگلا کہیں ڈٹھا ایک کڑی ضرورت ہے قبر تے بندہ مٹی نل مٹی ہو گیا نہ سنیا غلط فہمی اندر ہے اللہ فرما دے نے وَقَيْفَ تَكْفُرُونَ بِاللَّهِ وَكُنْتُمْ
امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ فرمایا کیویں کفر کرنا ہے، کیویں نافرمانی کرنا ہے، تینوں بنجر زمین وچوں میں انسان بنایا، یاد رکھی تینوں مٹی وچ دوبارہ ملاواں گا، یاد رکھی پھر قصہ ختم نہیں ہوئے گا، پھر کھڑا کر لواں گا، ثم یحییکم پھر کھڑا کراں گا، ثم الیہ ترجعون پھر میری عدالت جانا پے گا، حساب دینا پے گا، لہذا تیاری کر لو آخرت دے پیپر دی، اپنی قبر نو کالے نہ کر بدعملی والی زندگی گزار کے